बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम नंतर क्वार्टर फाइनल दे द अब्दुल वली खान मरहूम यूनियन कौंसिल क्रिकेट टूर्नामेंट टास खरकी क्रिकेट क्लब गटेल दे द बैटिंग पैसा ले कड़े दा बैटिंग के बदरगी टीम वास्ते खुलो के मशवरा कई मुंबई मोहम्मद भाई ने यसो खबर तपूसू अ मैच बारह के यो सीनियर प्लेयर दे डेर ख प्लेयर दे चितालो के खरकी सारा दे मोहम्मद भाई संग अल्ले खे खैर दे ठीक ठाक था मैच बारह के मु सब प्लान दे बस कोशिश पकून जाम को बॉलिंग कमजोर दे मु जी खरन जो कोनो मुकाबले बकी गा नोर द किस्मत खबर दी बिल्कुल बिल्कुल जीत को पाकिस्तान टारगेट एंड सोमरा दगा कड़े खपल जखन के सोमरा मु को जी मु कसम दे 140 नंबर पर इन खबर जक छे दंग बॉलिंग कमजोर है बिल्कुल बिल्कुल नोर द किस्मत खबर दी बिल्कुल बिल्कुल गेम दे राजी बा के हार जीत सही खबर डेरा मेहरबानी बेस्ट ऑफ लक यार खतरनाक थे नंगे सईद हुसैन गोला इंशाल्लाह सलाम बस्ता और रसऊ हजी तक देर मानना नन पचपन वा मैच थे और थर्ड क्वार्टर फाइनल दे चश्मे मासूम चढ़ता गुरु शुक्ला राघल ही मेरी यार वालेकुम सलाम बिलाल खान नन पचपन वा मैच थे और थर्ड क्वार्टर फाइनल दे द अब्दुल वली खान मरहूम क्रिकेट टूर्नामेंट गढ़ उस्मानी हिल थर्ड क्वार्टर फाइनल द खरकी क्रिकेट क्लब और बदरगे क्रिकेट क्लब तरमन जशोरों के दो वाले दे खरकी क्लब टॉस गठे ले दे द बैटिंग पैसा ले कड़े द ओपनिंग द पारा दे टीम के पर स्ट्राइक बांधे बैट्समैन चिरे अगदे मोहम्मद सीनियर इतालो के द खरकी सारा दे बल साइड तक दे अगा पन्नान स्ट्राइक बांधे बिल्लो दे आओ बॉलिंग टीम चिरे अगा द बदरगे दे सईदा हुसैन गोल स्टाम मैन ऑफ द मैच पता था मिलावेगी द खैर खान बिल्कुल रो डेरा मेहरबानी जमुन टूर्नामेंट खरा वान दी शुक्र दी द इनिंग जवलने बॉल बॉलर रागे डेर ख बाले को आओ बैट्समैन ने बीट को डॉट बॉल डेर ख बाले को बॉलर नुम सरे ओजेर बॉलर दे ओजेर न बदरगे द साइड ना उजेर द पस टूर द पारा तैयार छे बॉलो को डेर ख बॉलो को बैट्समैन ने बीट को डॉट बॉल उजेर यो पेर अब याद बॉलिंग द पारा तैयार डेर ख बॉलो को उजेर आओ द अंपायर इशारा वाइड बॉल वाइड वालेकुम सलाम संगल दे रोर शाबाज भाई खे ठीक ठाक पता हमने लगी यार कम जयपरा थे
وزیر یو پیره بیا بال یو کو ډیر خبال او ګورو چې سکی کی د شپګو رنجو اضافه د خرکی کرکټ کلب په سکور کې خرکی محمد یو ډیر ښه شاټ وو او ډیر ښه سیکسي وو په لیک سټم وزیر یو پیره بیا د بالینګ لپاره تیار وزیر راغې بال یو کو ډیر خبال یو کو او ګورو چې سکی کی دو رنز فرمانا وعلیکم السلام څنګه دی رحمان الله بھائی خی ٹھیک ٹھاک وزیر راغ بال کو د امپائر د طرف نو بال بالر طرف ته بھائی تاو کو صحیح دے یار یو مین خا و چیک کچ څنګه شو وعلیکم السلام جنید خان څنګه دی خیر اور ٹھیک ٹھاک بالر دی وزیر یو پیر بیا د بالنگ د پار تیار وزیر راغی بال یو کو او د یو رنز اضافه د خرکی کلب په سکور کې د کم کم پیلډر بسړی راټینګ دی نام بڑا ساده چلو زور سی واری وزیر یو پیر بیا د بالینګ د پاره تیار بیټسمین دی بیلو ډیر ښه بیټسمین دی او وزیر راغې بال یو کو ګورو چې سکیږي د بیلو د بیټ نه اوله نه چوکا بیلو د بیټ نه بدرگے دے جنید خان وزیر یو پیر بیا د بالنگ د پاره تیار وزیر راغې بال یو کو ډیر خبال او د امپایر اشاره وایډ بال د یو رنز اضافه د خرکی کلب په سکور کې کینه راغله سکور والا بڑا ناستے دارے آواز ہوئے تو ایک کور کمٹ رہے والے سکور سو شو بائی سو بائی شو خیر دے جانا تو باہر ہم کلی کیم راشد ابو سوائے سنگ شو بدرگ سو سکور دی جنید خان 22 تے بدرگی وے دانے دے سس بولنگ میں ڈیر وقت تے خا بلو تا وے اللہ اور گیم سٹار 11 سکندر حمزہ ٹول مین والو ڈیرہ مننا کتن کو محمد ولال لیلا ٹیم ہا وسرا بلو دی زبردست بالنگ خان رازق دادا وعلیکم السلام جنید خان وعلیکم السلام سر ډیر شکریہ مننه راشد دیزے کے نورم دے یار الگ ورک بہتر ورک ورک بہتر
تعال بفري دي ورك زين انت شا بالر نخكاري هاو دبر زغيره والو كان ودي كسان ميدا الكاميرا غلا وانا دبي اب سيدي وتعالى انور شو وصلك ده غش انور لك شات شروري بيا بس هي زكاه شي انور ده سيدي لا ده انور دي اخو اخو خد انور راشد جي بي شربت بيتر راشد کم دے یار چے روڑی شربت کھ خبر ہے حسین گلا وعلیکم السلام روری خادو سے میرا مننا اور ایکڑا خپل ویکٹ غالبن محمد نری گنتے جی غستو اپ خپل روان شو محمد تے زبردست بالنگ دا بدرگی دا سیڑا आई लिया सा वालेकुम सलाम खैरू ना वाया करना बस जान मुरावला सो दे ख्वारा लू तमाशे इधर हाँ वाला नहीं दे मुंगू तो खमे इस तेरा शाजा उस बदरगी उखर की और देना पस देंग वो तेरे खकिलाड़ी बादी शेर जाखू दे वो پرے گیا سر تا وا مومنٹ یا سر سیف گارڈ گواڑی ملتا پروت چرتا بوجا چتا وورا بوجا کی پروتی بوجا کی تک تورو ہاں الیاس را چکر شدا اے ہورا ولا شی ولا گو تا دیم میت چا دی افغان والا افغان والا کیم پاو دا جیول جاخو شریف آباد والا پاک شاہی نڑر کھٹی مون دی دوانا زادہ بری پتہ میں امرا شدا سلام صحیح ده صحیح بوجا کی یو یون واغه یو دی ماته پته داغه بس دوی راغس مردنګ سپورټرین د گیم غړی وړی شو یار خلک وخت یو به اکثر کینی دی بځه فری دی دری وې کوسته وې بځه بوجا دوی سره نشته دی په نور ملګرو سره وګوره کنه تاسو سره واه سپورټر زور جوړ دغه دغه کوتی د سپورټر دراو شه دادا مله جنید نه لګي ها ګډ لک سکندر حمزه ها بالکل جنید راوتی دا وخت محمد اوټ شو نه لګي مړه ها ہاں دوی لبنن در سپورٹر اعلان کوم یار کہ دوی میچو کٹو زگہ جس سپورٹر ڈے گٹ کمی دی زلمی والا پی ایس ایل جواد پی ایس ایل والا خو جنن دی او دی فائنل لا تلا پتہ نہ لگی دی اور زورست ٹاکی اثر نو گوری ب میمن خصوصی ب پزے کئی اور کسان دا گٹ مرحلہ دا داس زرن لا ٹولی گی اجی وی ساؤنڈ سسٹم نشتنن سا الیقت نواب سواتی راغلی ساؤنڈ سسٹم لگے دلی بازار افتارونو مارونو غزئی تاسو ته ان شاء الله پای کی وس خبرې کو اسماعیل شهید وعلیکم السلام تاسو ټول ملګرو ډیر مننه جنید بالکل حق ریان کو ډیر خپل بال دی بالر سنم دی ری بالر سنم دی کیپرا زبیر ورے گا ورے گا ورے گا یو منٹ نوید اسد گھنٹے کار کئی دیو حال تو وعدہ وی باغے کے گا موبائل ساتھ بالکل ٹی وی والا شاٹ ہی ہوا را گئے کو کیمرہ موبائل ساتھ بالکل جنید خان ستا ہی سے میں راضی تو تخریدی موبائل دے سناس تے سمجھیا بل
سوری جنید زبیر راغی مالنگلا بالکل زبردست شاٹ تھا جنید دس اڑا ڈیر کولے چونکا چوکا ہوا کہنا ارشدہ ارشدہ د درگے پکی شہاب خپل ٹیم نشته رے بجلی گھر والے پکی دی اگے سر ساجد شاہ پرون ولاڑو خپل میچ گھٹلے بلو ولاڑ لے دا وخ زبیر بالنگ کئی ادوانا زبردست ٹیم نے دی بیلنس کرے او بل سارا دی بدر گیم خٹیم دے سلو بالے کڑے او چینج اپ سا بلوی ها کاریان کو دا چینج اپ سونا شکریہ شہاب خان شاہد اقبال دلے پرون خپل میچ گٹھلے دے گڑ عثمان خیل چکم جونیئر ٹیم ہوئی سرے پرون خپل میچو ہاں تیرہ رنز گٹھلے دے زبردست بالنگ دا بدرگی دا سیڈا اوسا پوری کنٹرول نیولی دا خرکی پلیران دا سی کولاو ہٹنگ نشی کولی ڈیر زبردست فیلڈنگ دا زبیر دا سیڈا خپل بالنگ مانے پخپل فیلڈنگ کو بلو رن آؤٹ شو دا یو رنزے و ڈیر زیادہ جلتی وکڑا خو ون رسے دو داغین فیلڈنگ ڈیر کھلے ہو شو خپل وکٹ ہے خپل لاسا ورک للا نا محمد ام اٹھتے ہو وس بلو ام اٹھ شو بس خلی فیلڈنگ کو بالا رہو رسید ہو سکے فیلڈر نہ ہو ایسے خلی فیلڈنگ کو سو والا ہوگا مال ہے سو کی پہل خل گرمی تھا میرا غری پتہ گھر میں سوک رہو تو سلیمان دے سلیمان رہو تو دا وقت زیور شاہ بالکل دو میچ تھا دے دا افغان کرکٹ کلب پاک شاہین جیور شاہ والا چکم ٹیم دے دا غوی بوس دو میچ ہی نو بال اوور کو بالکل ڈیر زیاد برو او خکل پیسلا دا ارشد خان دا طرفا لیکن فائر ارشد خان او یو سجاد رحیم دی نکانے کی ورشد چاش پکی دی خوی لگی پکی دو میں پاو سا دی پکی کی دا نظر اللہ بم راشی ہوئی ہوں ڈیر اخو کل اشپا کی زیادہ جنے دسے اڑا اپنا زبردست شاٹی ہوئی ہوں معصوم ناس تی زیور تخویا نو علی قد نواب از گی زما پخپل خوخ نه دی وران زی دی ول تنور دی دی خو هم ور دی دا کسان لگی دی یار ابو ورته دی پخپل جوړ باندې کی دا جی ور از تا زور دی ور دادی جی وی تا ور زور زی دادی دی دغه مو ول از گی ټیک نه دی نویرا کوست کې بل وچ دا زی نه دی خنه بیا بس کې نویرا دنه کو بچے بچے بچے
یو واشه پتی باندې کې اوږدارا پتی وخت کې نه کې شبا ډېر کولی شار د سلیمان د سیړه آسان بالې ور کړې و پوره پوره پیدا ته چو تکړه ډېر خپل شپږی در سلیمان د سیړه څنګه سوجي سکور ته رالو سوک ته منظوري سکور سو دوکي 3-39 دو وکټې اوټې خرکینه څنګه 5-39 بیلو احمد اوټې بالکل فز قاسم دوانه اوټ شو بیلو خپل وکټه ورنه اوټ کړه لیک تبالې کړې دې سجاد رحیم اشاره له وایټ بال محمد او دغه محمد اوټ او بیلو بیلو مرنه اوټ شو محمد او دغه شاټ کوشش کوو ایج ته واغستو کیفر ډېر خپل احسان کې چواغستو دغه سي جنید د دویم لپاره आवाज کو بیلو ته بیلو رنه اوټ کو خپل والنګ قیوم سره وعلیکم السلام خورشید سر بخیر نو السلام علیکم کینه کینه خورشید جیسه پوزیشن بیا تمره نور تراسی مونږه زکه هغه ورته ناسیو بل داز احسان ایت لګټ کانی راول تا غټ کان لګ راو نه بیا دا موبایل نه لګ داس سر جی پرې کم کانی راو دي لاندې جی واړو واړو ته کان دا راو دا کرا یک پوتا کې راځي دا د سې راشي کوم ورته لګه درین دی غالباً دی بل دی تا اس پاسا جو نه دی دک صحیح دی بس بڑا یو بدا دک ته کی دی جی کته به کومو نو خاص دی ما بالکل لري خلکو جی بی موبایل لګ برا کا ها هو صحیح شو خیال لري دا مونږ ته نور دی نخکاري مونږ ته نخکاری نور صحیح دی انور دی ها جی بی لګی دی سټوګه دی سټا ډېر ښکلی شپږی دا سلیمان د سیړه سلو بالې کړی وو بس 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 صحیح شو اوسو بالکل جی وی سوزوکی بره ولاړې اوس صحیح شو زه اوکے شو صحیح ده بھائی چې تاسو وای ټیک دی نو موږ بالا موبایل نه بقلار شو نن دا ودي مسته سمه خو مين ته لیدي هغه په غرز وو خپالون راوله خپالون راوله راشد دې خراب کړو نمبر خو خپالې ما سيد علي غت نواب بس تا راشد خپل سلام وکي اسلو والے کړه وایډ بال د سيد رين تر په اشاره خرکی والا روان دي خورشید بیا سٹارټ صحیح وانه غسو بدرګي سلام خپل روان دي ټیم زبردست دي مقابله رو دوړو بیلل سی کپرس کس سليمان او جنید گیم وکو نو بیا با مطلب دا چې لکه گیم به بیا د دوی په لاس کې شي کنه دا موږ سره دوه بیټسمنان دي د بدرګي والا سره هدایت ته هدایت امر سره لګته یو کس ماشوم سره بل له نوم خو نه راځي جونیئر کسانو کې پرون چې څنګه د بیجیور ټیم کال لري لا کولا فټینګ موقع ورنکلم هغه سي دوی نیولې غو سليمان رو تو دوه شاټ هغه ولا یو شاټ نیم جنید وو نو دوی ته براغي ډیره زیاته کاته نه دي دوه بیټسمنانو ته دا ډیر دوړه د ټیم اهم بیټسمنان دي او میچ کې ګټي هم دا جنید او دا سليمان به ولا ګټي نه ډیر خبره کړي بچو چار کې 57 رنز دي نو په دې چار کې کې دوی 65 رنز وکړل 115-120 پورې ټارګټ دا خپای ټارګټ دی اخر کې لپاره دا بالکل خپای دی دا اوس باندې هم خره گزاره کوي د خلکو والو سره جی وی چترې درولم خو خود له قد نواب را شخص وعليكم السلام راشد 57 دی په چار کې ریان احمد تزه
ذکر او چې کپ راکی ها دې خوش دې وخت دې تو ناسې مړه زما مړه صحیح ده محمد اوبال تناسی خپلو ګلاریانو سره خوسیټ تناسی سوری ده ډېر ښکلی شاټ جنید د سیډا ډېره غټه شپږیزا بال لړر خراغه خورشید بیا جنید ډېر ښه شاټونه وای دغه مخ ته ډېر گیم کوي او کله د گیم او شو کله گیم ته ان شي لکه ډېر مودغه وی به اکدم را پیدا شي نو مخ کې ډېر ډېر ښه ټیلنټډ پلیئر دی ډېر زبردست بال هدایت کړي واپسی دا غینم خپل وکړل سلیمان هم خ بیٹنگ کوي صادق دتا سلام کوي خورشید بھائی وعلیکم سلام صادق بھائی څنګه خې جوړي راغلی دی احسان بھائی دغه وړل دي خو پای کې چارج نشته چارج کوي نو راکوځي دی نه پس دوه میننګز ته رڑی ہدایت ہم خسینیر کھلاڑی دے تجربے پہ بنیاد سرا پر ٹاس بالے کڑے رے پل نشو پہ بیٹھ کے آپ فیلڈر روان دے اور ڈیر آسان کے چھ وارتا ہو زبردست بالکل آسان کے چھ خطا شو بالکل خورشید بھائی لاس درا گلے ہو کے چھ نور منا مخ تا کرتے پیڑ نہیں کی جانس ما نہیں شتا کے چھ وہ جج کو خوب بھی ہم خطا شو تے گوہر وہی انگلش کی کمیٹری کا ہوا جنید خان دتم سلام کئی وعلیکم السلام جی خرا سنگ میچ غلط سور ته یخ تکین او ویسلا یو ګورا او کومر سو پکوا جی وی کومیلٹری څنګه دا ټول خلی کی دی ټیم ته انتظار کی جی وی وکله کومیلٹری ته کی یره خورشید بھائی کومیلٹری خو کو بس پدغه میچ او دی وړو سره کله نه کله غفم لګو او وچ مینوار خوشاله ای اهدا ډیر غوسه دی او فیلډینګ خراب فیلډینګ وشولو ځکه چې راغړ مات دی هغه د جنید نه ډیر آسان کې چوت کړی او فیلډر په لاس کې وو ان کې چې پرې وته خورشید بھائی دا کیچ په دوی ته ډیر ګران پریز دا کیچ په دوی ته ډیر ګران پریز بالکل کو جنید په کریس باندې ولاړو دا به 130 140 پلس کوي په جنید ولاړو ها گوهر بھائی بالکل ګورو کنه چې پاک شاین څه کوي دا غیم غټه مقابله ده نه پس سٹیټ بالې کړي او مقنشت فیلډر سره ډېر ښکلی فیلډینګ یار سلیمان دویم رنز در روانو پاک شاهین جونیئر لبا ټیپس ورل وګټي خوشی پانچ ور کی سوچی آواز پانچ کی کچی کی اچھی کے ستر رنز دی خورشید بھائی نو چھے مغیق سو پندر بیس پوری لڑ شی زوام ادابا پوائٹ سکوری بس بالکل سو پلس چھو کی نو قبالی ددوی سر گزارم کی رو بیو داوڑے پا مشکل سر چیز کی گزارا بولی چھے وا ایک سو دس ایک سو بیس داوڑے خر رنز دی بھائی پیچمانی بالکل ایک سو بیس پوری ایک سو دس نوال ایک سو بیس پوری سکور کدویو کو نو دا به د خرکی ټیم د پاره خوش کوری ولې چې ایسر بازاران هم کړي شهر یار دی وسره سلیمان دی بالینګ ټیک دا غوي مضبوط دی بدرګي والا سره هم بیٹسمینان خدي دوه راغره نن میچ کې یاره تناس پانچ کې ستر دی دوی وچې دی بیا کیږي 120 تبرسي ما خدا کا کلور کړي خورشید بھائی 120 125 پورې درې ور پاتې دی جنید هم پکري سولاړ لې او ډېر خو بالې کړي او دومره خپل مضبوط شاټ ته جنید د سیډه ډېر زبردست شاټي والو شپګیدا زبردست جنید ډېر ښه ولاړ دی خورشید به یدا سه قسمه والو چوتا ول د خې بیټسمن نه خلا ډېر ښه بالي او بالکل جو خبال او د وکټ سره او د بیټ د خوانې چت آسان نو ګرانو استوې وته کو د سیاد ریم اشاره ته وګورو وایډ بال دی سره څنګه شي خورشید بھائی 120 130 بغټ ټارګټی د دوی د پاره ځکه چې دوه خبرس مینان پکري سوال دی او په بر لراوړو بالکل دا وخت ټارګټی په 5 کې 70 رنز د شپګم ور شوړو دی زبردست بال
واپسی وکړه کی بیٹنګ دے دو اوټ شوی دی یو محمد اوټ ته دویم بلو دی بلو اوټ سلیمان او جونیت په کری په پچ ورال دی جونیت سٹرایک باندې دے خ گیم کوي بلو نن ته وځو ادوان هغه شاټونه والی شي خپل تبال لاړو دورنځ بلال خان در سلام کوي وعلیکم السلام احسان ساؤنڈ سسٹم کیسا مسئلہ تھا اس مسئلے نشتا ہاں بس میں نے سلیا بہت ضروری سی ارے روان دے ہوتا ہاں کور کی 20-25 منٹ کیا ہو تو ٹرس پہ کیو ہو بس اگر چیز سنگ رہا چھ خبر ختم ایک دم بولے گو بس راوڑا مرا چھ بولے گو لے دو منٹ دے راوڑا عدنان بھائی آسان کیچ ہو بلا ورکلا دا بالر تا دیر خپل شاٹ راحت جلال روڑ دا گڑی عثمان خیل دے مرتضی بابا کرکٹ سٹیڈیم دے غر یخت دے گڑی عثمان خیل تحصیل درگاہ ملاکان بلا غسی شاٹ دوبارہ جلکی والا اکڑا دیر خپل شاٹ دا مجھنے دا سیڑا دوانا یو شان چکی والے خورشید بھائی یو باشتا یو شتا مننا بلال خان مننا اولوم بھی بادران چھے خورشید بھائی کمو اگی خب آلو نوکل دکا چھے محمد علی دا کولاو شاٹونو مقاور نکلا اگوی سٹارٹ خوانا غستو دا غینا پس چھے جنید راگی سلیمان ناگی نو دوانو خش شاٹونو ہوا لیل سکور اخپل سائی کو سکور دیر خس سکور روان دے دین غیر دو ور پاتی دی دیوی کلر شولڈر سیمبو پا گیا کہ دلے بور کے کو نا کن دے سے بوٹ ہٹا کے ہاں آلی میں سوڑی آر آگے دا بل سٹیٹ چکا ڈیر زبردست اشپگی دا جنید تسیڑا بیک ٹو بیک درے چکے ہو لگی دے جنید تسیڑا بالکل جامی شیرین بوتلو کاٹن دل پکار دے چور کی ولا گرمی دا جنید ڈیر خا اننگز کو 28 تلار پاتے دو ورزونا بم گران وی بدر گے تبچ کول بالکل گران پتہ نہیں کہ چکاری سے پول ور ولی نہ کی زدی تھا رہے ہیں سینئر پلیئر دے او سکور روان دے چاری سے پکار سے پول ور اچھی کیتان میرن شو اس ولا سر بو دغن لا وڑے بالکل جنید لبون سر پو 5 کلو پونے پکار دے کہ 15 خپل اوکلا زبردست پزلا پور اننگز کے علاوہ کو خپل ٹیم دا پارا دا اننگز غٹ ضرورت تے دا ٹیم تا ولے چے دا جنید دا بیٹنگ بپ کے ڈیر غٹ کار لری ابا بدر سوک تے کیپر دا کار سے بور پاتے دے لگا کیپر کیپر ری کار سے دو ور وشو نو بل پولے نکے اے جو آغستو دا یو رنز مقالا سلیمان دا غٹ شاٹ کوشش کئی گونا لگی غٹ شاٹ آزا کچھ جنید سٹ والا لے پکار دا غلا سٹرائک ور کی اٹان میں رنز چی ور کی اٹان میں رنز دا وہ مور سٹارٹ تے خیزر خان دا ولنی اننگز دے خرکی والا ٹاس گٹر دا بیٹنگ پیسلے کڑے دا بالکل 98 بچی اور خبالے کڑے ہوا پتی دے مانا مومن مالی دے دے خورشید بھائی فیلڈنگ نہیں شکا ہوئے ادری رنز دې پورا کړه دلته یو فیلډر پکاره خوشاله وي دا یو رنزم نه دی بالکل یو رنزم بچ کیږي خو چې فیلډر یو امون ګورو تقریبا سلو پنځه بالا بده باندې وراله لا او بالې روونه نیو نه تر اوسه یو کړه پرابلم ولر دی وعلیکم السلام نوشاد په خیر علی ته وای ګور خورشید بای زما سره ناشته نورزاد ګل دې احسان دې بالې صحیح پول کړه نه دی مقشره کې چا وای غستو کې چا خو کې چا واغستو بھرگے
وزیرآباد سره دی خواسیټ دی بالکل آسان بالی خوال غواړي خورشید بیا بالکل هغه ډیر جج کو په آسان طریق سره او په پچ کې وته تاور تاور شو ډیر بالکل لکه کټ چې سوري ترا کاږي دغه څه وته راغی او وی وو خپل بالی وو جنید ګورو چې باقي بالران بالونو سره څه کوي اسرا بالکل ټي وی والا چکای و بل مونږ ولیدل ډیر خپل شاټ یقینا چې انټرنیشنل پلیرانو په شان ته گیم کوي جنید خپل اننګز کې لاو کو هغه شه دې پټی کړی دا اوس په کار چې ډیر هر بال نه پیدا چوته کی او ناراسته نه کوي بالکل سکور به تقریبا 80 پورې وي د جنید بم 80 پورې رانځي نو د سنچری چانس ورته مشته شته دې بالکل بالر اسلو والے کو اریان کو مخ کی رستو لاړو لکپل پټور کې خراب کو لغې نه بس اوټ شو خورشید ته سپیشل سلام دل نواز سعودي نه وي وعليكم السلام رو رمن نه ډېر رمن الله دې روغ لره مېر سي باندې وره پامير سي اسد کې 114 شو زما چې کوم ټارګټ اټکل 120 نه 125 پورې غلې به ورسي بالکل رسي اوس وړ خبر څنګه نو سم ول سفید امر اوتې دي خبر څنګه دي یارم د دوی سره ټیم نن خمس ګټ ته خلک وال ور خک خک کسان دي په ټیم کې گیم بخک کی شهري مشته دی هغه هدایت اخیرنی ور خپل پرې خې دی دا غبم دا خیال او خورشید بی کچر سکور سی وای نو زبل کنټرول کم اور تور واړ دی پګی یہ ہے بیا خلاص نکی طارقا اے طارقا پرنیم ٹیپ اپلوڈ سے زلی ہو یار آواز کو تو ہرونی ہو جائے چل اور دی کچھ کدارے کا ایک سلائی رالا خراب ہوئی استاد جی ہاں وہ کنا دس وعلیکم السلام منور ہدایت راغے اپا بیٹ کے بال کے خودو اپ غالبا چوکش ہوا ادا غلط فیلڈر پکارو دلا بس نن چپلو پخوجی پاک شاہین والا آپ کھلے والے کڑے وہ سفید ڈیری کھولاڑو دو رنزو دپارا قسمت پہ زنوں نمونے مجھے نہیں میچو بیٹی قسمت را پیرسا وہ یوزے کی گی نا قسمت پہ مندین منو جی بھی بلکل بار بالے کڑے ہو بارتیم سر قسمت شتدہ خبر سی داو کنا جس سو یا بیا کی دیکھ اپتا لیا اکثر انہی پیسو میسو میسو ناو تیز قسمت پاکستان دنگ پاکستان دے ٹیم سره ډیر ملګری دی سره سو پین کی سپیو کو میچ کې دی دا به انډیا را لگا زبردست بال واپسی سن سو کړل امیر سے پر کول ور باندې لان دې داو کې دی جی وی دا حجی سے आवाज پکې نشتا خان راځک ته دا غین پیره ته ولاړ نه اوس خو ارشد درولې دی وغه ویډیو کلیپونه جوړي او تصویرانو باسي وائٹ بال لے
माता तभी माता पुष्प की जख्कारी What are you doing? I'm going to go to 130. What is it? 130. 130. What is it? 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 मनावरा मेहरबानी मनन अल्लाह तासो नजर दे सासु मीना जरूर हुमा 120 नवाल 125 पूरे रन ज्यादा खड़ी 130 शु جرید لو ورزودا واخه هغه نه به اوسو پختنی وکو السلام علیکم محمد خان ستانه اوسو پختنی جنید نه محمد ته ولاړ وی مارغه دمه محمد ولاړ دینو ورزم اوس پدی بیا وټشي زه چې راوړم ډیر پیره مې ته چې ته ما وینه نه خو ته بیا مو وټشي بیٹنګ دیونو کوله کې غیبال رانم خو غی خپل کوشش کو تاسو له کوله شاتونو مقدر نکړه بیا مې 130 رن شو میچ کې به څنګه واپس یو کې انشاءاللہ بس گیم بزیاد پا کپتانے کی کیوں چیز پا صحیح کپتانے خب ایسا لے خب بالنگا ٹیک مسنگا دے بالنگا خلی خب جو جنید لورزم السلام علیکم جنید بھائی جنید بھائی ستا بیٹنگ خود ہمارے زیاد خوخت ہے ننم دا تا پورا موقع وزا کہ جستا ٹیم گیرو اولنی ورزون اوہ تا خشاتون اونا لگے دا ترالے دیر زبردست گیم دے وکو سلیمان لے مقام ورنکلا پلیننگ در مخینا جوڑ کرے وکو نا شارٹ تے لگے دلے وکو بس زمادہ پلیننگ ہمائی جی خب پرفارمنس کو گم انشاءاللہ ٹیم لگو رکو ما بل میچ کے بائلرانو کم ہے انو زکین اسم ماغ میچ دن دیکھے گم زمان موڑو جی انشاءاللہ پرفارمنس کو گم انو الحمدللہ پرفارمنس ہو چکا اسدی خوڑے لیو ٹی ہوالا شاٹو نو بلکل لگا سنگ چیز انٹرنیشنل کرکٹ کی شاٹو نینیم آغا سے شاٹو نینیم آلا بالکل لمز برکت تھے ڈیرا من جنید خان 130 رن مکڑی غٹ سکور دے خسم کوارٹر فائنل دے غٹ میچ تے دی انشاءاللہ بالکل بچ کے دو والا سکور ڈیرا من ڈیرا مہربانی حمزہ سلیمان محمد حمزہ سنگال لے حمزہ لخرکی دے ٹیم زبردست بالر دے ینگ اولنو میچونو کے دیر خواہ لیں گو حمزہ غین پس تا بالنگ آگا سے برقرار انو ساتھ لو رنزون برن دیر تلے نو ننو کٹر پائنل گھٹ میچ تے سمو خیال لے انشاءاللہ انشاءاللہ 130 رن مکڑی دی دے کے با میچ تاس ہو گٹے انشاءاللہ ٹیم تو خب لیں گو زمونگا بس بیٹنگ ہونے چلے دے انشاءاللہ ڈیرہ مہربانی حمزہ ڈیرہ منہ دا حمزہ ہوا خرکی دا ٹیم کراؤڈ تاسو دی دیش ہے بالکل تلے دارے پورے خلق ناس تھے اسلام علیکم روڈ سنگ ارشدہ غٹ میں چونے دی ان پہری پکڑے رہ گران ہے یہ سفر شر خود باندی نہیں بلکل آزم دا غوام چی پخپل مزغو باندی پیسے لیو کہ پخپل مائنڈ باندی آو یار امارا پا دی کہ زکا چی غرسون غٹ میں چونے خی پیسے لیو شی داری ٹورنمنٹ تا با ٹول کریڈٹ زی دیر امانا نستاسو میرے بانی یاسر دویم میچ کے کسان ٹیمون راگلی دوانا بس دوی تاوی لاس خوزاوی ٹیم کم دے راوڑوی خالد خانم راگلی تاسو دیدے شہر ٹی وی سکرین باندے خورشید بھائی دے احسان دے
تماشګرو کې اضافه وشو خلک را روان دي مشهور یو خو زماره ډی سی کولر او هغه به تاسو ملاوی ګرور می گزار انتظار اخره غړی تم ډیر غړی کې تم ډیر غړی سره خل تم ډیر دغه سترګې علاګه دا میچ ټیم شاٹ کړشته و ده علاګه کسان راو باسه یا سرا ابو جیمی کې ملاوی جام باورځه په علی دا ها وو په سمیر سره یو چې کپاله و سندري شربت خود وزگار شم ہاں بلال خان سام من نا ساتھ ٹولو ملگرو ٹولو کتن کو ڈیرا زیادہ شکریہ ادا کو او بچا تے شربت سراوڑا کنے بل ور کے پہلا بال چ سنگ جھنڈا کو کنے ہاں چیکیج مار سے مدد تزا تو مرو رو وے تاویر چ مستا زا مستا پوش استا لو نو پوش استا راٹنگ میچ میں تے او کٹو کم بالران چ خبر کو ما تلی والا بال جات کڑے دی تو پگو سکے دس بال کو شاید نہ نہ کرو ما دقیق کر کر ہاں میچ صرف دو نہیں جی دے رہا ہے لکان نوٹ ہاں وی وی بڑا خوش ہے ٹا کر میں زا کسان نے نوٹ کر میں تو سکور دس تو پوچھ دا اس دے بتانے نہ نہ گپ لگو میں میچ میں لگا تو کیریئر کے بعد اگے تک یوم میچ کھلا کر رہا ہوں ہاں میں ٹیم کٹے بس ابر بچی والا کارو بس رنا سے اکثر میں نے پاپا کے زمانے میں میچ نہیں کڑی رہی تو کور کے کوئی ہوسے کنا ہاں یوزے دی ادی چھو راضی بڑا پوری دے لیبرٹی کم دے کیدا ہسپتال سر ڈیجیٹل ایکسرے والسلام شروع کړه د خوښ خدای ک دا مشوره په کامیاب شو بیا غټ شو سپورت سنټر جوړ غټ ها هغه ایکس رے هغه پلانټ ته خرصون یو پاک دی کا ایس هسپتال سره ایکس رے پلان خپل دی ها خپل ها هغه بیا غ سیستم ختمو بیا ټول سپورت سره جوړ ها غټ څه کې یرا تو نه لگا دا جواب واړه چې نه ستو نه ها ها شکایت ډبل دکان دی دا ها ها او هغه د بوت نور دکان نه چیکم دا باندې پلیز ورته بڑا ریکارڈ نه راډا کور شه بازار کې لګه سره نه شو ماما ریکورا ها سره کا ورشه ډیجیټل سیستم راوړه نو د قالداري میچ کړه دي حضرت علی نادان قالداري خو په نو خپل کوارټر فائنل به للی دي څنګه گیم چې قالداري په نور میچونه کې ونه پرون بالکل هغه سي غیب ان ختی وو ډیر کم ټارګټ ورکو ابي جګر ټیم ته وړه په سنتیا سره راوړل نو قالداري والا خپل میچ پرون به للی دي ا نه پس افغان ټایګر دي او پاک شاهین والا دغه یو کوارټر فائنل پاتې دي سلورم جی وی زوم کولای سولا دا پهلوان هم بیٹنگ کوي یار زار خو دې سپیر نه دا دی جی کنه زبردست بالینګ تماشی بالکل ڈیر کلے شاٹے والے پہلا شپگی زیادہ بدرگے دس اڈنا احسان دار قدر ہی دیتا بہتر آو نیسان خدا ملگری تا پوز کئی حضرت علی نادان خدا خالد استاد را دی خالد استاد نن رانه غیار اگا چپل سے لاو لے جی لگا سو دی امام دے را دی رقم 1000 دے امام دمون گے امام یاد ما سر پل یار بلکہ اڈر خبالیں گا تا تا ما ویڈیو خورشید بھائی اوڑم بھی اور دے ارے یار احمد اور انی اور دے ادا کے دے بشیر یار بھی ودرا ولے دے اور دوران دے بچ قیمتی سکے سکے دے ران دے جو دے زر راوڑے دوسرا کتے شو ہاں بالکل
بال چوت کړي بالکل سو مقصود په شان تیر راغی بال لاوړې رغټه چکه والا پدې پهلوان سره نه یار بالکل محمد لاندے بال تگوری جاس پہ بال واڑے دو ٹش پگیزا منظوری دیکھو آرا شنڈل بنیز دی کنا رنسو شو بائیس پڑھوں بھی اوور کے بدرگے والا واغستا بائیس اگی مغستی اوخر کی والا دویم بائیس واغستا وسا پوری خدوانا یو شنڈل واندی چدل دنا سینو لگ بک مندم پتہ لگی بالکل دا زبردست زیر ہر کلی وایو منظوری دا خالدا نثار محمد دا سلام گئی وعلیکم السلام نور سنگ خیر خیر دے ٹک ٹاک مننا عزت اڑے مہربانی استاد ٹول کتن کو پہلا عبدالولی خان مرحوم پنوم باندھے کم ٹورنامنٹ جوڑ شوے دے کوارٹر فائنل مرحلو ترا ہو رسے دو آدھے کی 34 ٹیموں حصہ اغستے وا خ ٹیموں پکے دا پاتی دی باقی ٹول ٹیموں اے جتے اغستے دے پور بعد ان پہ اشارے تا آؤٹ اڑوں میں نقصان بدر گئی تا میلا شو گوتے ورگا اسد 130 ٹارگٹ تے رور اڑوں بھی ور کے 22 رنز واغستل بدر گئی ٹیم او اڑوں بے نقصان بدر گئی ٹیم تے میلا شو ابے لوخ کو لے کے چوا اگستو دینا بعد سلورم اخرانی کوارٹر فائنل چکم دے دا چاند پاک شاہین دا افغان کرکٹ ٹیم ترمنز دے غٹ مقابلہ غم دا دام ډیر غټه مقابله دا د خرکی او د بدرګي ترمنځ دا دوه ټیمونه یو شان دي منظوري ته سلام کوي لکه منظور الله ته سلام السلام علیکم دغه شروع واچ او دا به لکه شابه په شام کو رزر ته تماشګرو کې قاضي اضافه شوی دا واه سلام واچ دیر خبال زبردست واپس ہلو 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 بارے چوت کرے دے فیلڈر دا پورا پورا مغل رکھے چگس کے جنید روان دے بالکل بالکل بٹش پگی جاش پگی جاش پگی جاش پگی جاش وعلیکم سلام پگی سی وے دا گوز دا کم مادا غیر مادا دا کی نا پروبلم نہیں دے دا کم زنی جی ہوا دا عبد اللہ علیکم السلام وعلیکم السلام پتن کو عبد اللہ وعلیکم السلام ادھر رہو خطرہ لا وہ بال رہو نیو ورڈ دے رکھ کولے موقع میں اسکرا منظوری کو کسور ہنس دی نہ دیشو بھی بولو بابا لے پاتے دی دعا ارشدہ دعا
ډیر خوال خو واپسی ادی ورسې شنو انځما مان نه کوسې نوم نه کړې شنو جوړې شنو نه اما ده عثمان عثمان بالر اما بار بال کړو ان پیر اشاره وایټ بال نوشاد ته سلام کوي خالدا یو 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 مننه ډیر مننه سړی خیر دی خپل پټ پیسې بسم اللہ الرحمن الرحیم پہلا عبدالولی خان مرحوم کرکٹ ٹورنامنٹ کا تیسرا کوارٹر فائنل میچ بدرگہ 11 بمقابلہ خرکی 11 پہلے کھیلتے ہوئے 129 رن بنائے ہیں خرکی 11 نے 130 رن کا ٹارگٹ دیا ہے بدرگہ 11 کو وعلیکم السلام طولہ بھائی مننا ڈیرہ مننا قدر دو اوور کے اختتام پر مجموعی سکور 36 ایک وکٹ کے نقصان پر کل یہاں پر کھیلے گئے پہلے کوارٹر فائنل میچ میں وزیر آباد 11 نے شکست دی تھی چاند سٹار سی سی کو 13 رن سے ہرایا تھا چاند سٹار سی سی کو اور دوسرے کوارٹر فائنل میچ میں بجلی گھر 11 نے قلدرہ ینگسٹر کو شکست دی تھی 6 وکٹوں سے ہرایا تھا قلدرہ ینگسٹر کو آج تیسرے کوارٹر فائنل میں 130 رنز کا ٹارگٹ ملا ہے بدرگہ 11 کو دو اوور کے اختتام پر مجموعی سکور 36 ایک وکٹ کے نقصان پر چھبیس کے انفرادی سکور پر ناٹ آؤٹ ہے عثمان چار شاندار اور لمبے چھکے لگا چکے ہیں ابھی تک تیسری اوور کے لیے آئے ہیں شیری سامنے ہے زبیر چھوٹے رن کے ساتھ اٹھانا چاہتے تھے اور سٹریٹ کے رہے سکور میں مزید ایک رنز کا اضافہ مجموعی سکور 37 ایک وکٹ کے نقصان پر پہلا عبدالولی خان مرحوم کرکٹ ٹورنامنٹ کا تیسرا کوارٹر فائنل میچ شیری سامنے ہے عثمان شارٹ پہ گیند اور امپائر کا اشارہ وائٹ بال شاید ہائٹ کے بنا پر وائٹ گیا ہے امپائر نے شیری ایک دفعہ پھر پلٹاس گیا ہے اور آگے کھیلا ہے سیدھا موٹر سائیکل اسٹینڈ میں 6 رنز کے لیے آئی مان دا وے منور ارمان ہاں ضرور ویلکم دیتا کہوں موسٹ ویلکم مجموعی سکور 44 تیسری اوور کا کھیل جاری اچھی گیند اور افٹم کے باہر یہ گیند امپائر کا اشارہ وائڈ بال ایو تمہیں کولر راڑا کمی کا لمدیز میں کمی تیو کنالو لی کلا خبر ہے میں ورش مسلمانی داوی ایو وی ددرم ماما کو سبا پہ رکشا کے بیلر راوڑا مبا ایک پلے کی شیری ایک دفعہ پیر شارٹ پچ گین اور کافی خوبصورتی کے ساتھ گین کو نکالتے ہوئے اس دفعہ شیری مسلسل بیٹ کراتے پہلا عبدالولی خان مرحوم کرکٹ ٹورنامنٹ یو پاتے دیو
चार गेंदे हो चुके हैं अभी तक, दो गेंदे बाकी है तीसरे ओवर के। शेरी स्ट्राइक पे है, उस्मान उठाना चाहते थे, एक और अच्छी गेंद। ये टूर्नामेंट जिसके नाम से मंसूब है मरहूम अब्दुल वली खान माजी के गढ़ी उस्मानी हिल के अजीम खिलाड़ी थे, एक अच्छे ऑलराउंडर थे। और अच्छी गेंद और फील्डर मौजूद और रन आउट का खतरा था, लेकिन मिस फील्ड निसार की तरफ से। एक अच्छा ओवर इख्तिताम पजीर शेरी का। तीन ओवर के इख्तिताम पर मजमू स्कोर 46 एक विकेट के नुकसान पर। मरहूम अब्दुल वली खान जो के गढ़ी उस्मानी हिल के एक अच्छे क्रिकेटर हुआ करते थे, एक कार हादसे में शहीद हो गए थे और आज ये टूर्नामेंट इसके नाम से मंसूब कर दिया गया है। और इसके कामयाबी का राज यहाँ के लोगों का क्रिकेट से लगाव है, काफी तादाद में ग्राउंड की तरफ आते हैं और हर मैच को एंजॉय करते हैं और दोनों टीमों को सपोर्ट करते हैं। तीस गेंदों पर 84 रन की जरूरत है भद्रागा 11 को ये मैच जीतने के लिए। उठा के खेला है और 6 रन के लिए। इमाद के पहली ही गेंद को बाउंड्री की दूसरी तरफ भेजा है उस्मान ने। अभी तक 6 छक्के लगा चुके हैं उस्मान। उठा के खेला है फील्डर गेंद के नीचे, एक आसान दूसरा नुकसान भद्रागा 11 के लिए उस्मान की सूरत में 39 रन बनाने के बाद इमाद की शानदार गेंदबाजी का शिकार हो गए। दूसरी कामयाबी हरकी 11 के लिए। मजमू स्कोर 52 दो विकेट के नुकसान पर। बोले चौथे नंबर पर बैटिंग के लिए आए हैं भद्रागा 11 के सीनियर खिलाड़ी हिदायत, काफी तजुर्बाकार खिलाड़ी है भद्रागा की तरफ से।
टूर्नामेंट का तीसरा क्वार्टर फाइनल मैच बदरगा 11 बमुकाबला हरके 11 129 रन बनाए हैं हरके 11 ने। 130 रन का टारगेट मिला है बदरगा 11 को यह मैच जीतने के लिए। चौथी ओवर का खेल जारी है। मजमू स्कोर 52 दो विकेट के नुकसान पर। इमाद सामने है जुबैर। अच्छी गेंद लेकिन लेग स्टंप की बाहरी गेंद और अंपायर का इशारा वाइड बॉल। मजमू स्कोर 53। इस दफा अष्टम की बाहर ये गेंद और अंपायर की तरफ से वाइड का इशारा और मजमू स्कोर 54। क्लीन बॉल, दूसरी कामयाबी चौथी ओवर में। काफी खूबसूरती के साथ इस दफा गेंद को लाइन वेलिन पे लाते हुए इमाद जुबेर के विकेट को ले उड़े और तीसरी नाकामी बदरगा 11 के लिए। आज के मैच में अंपायरिंग के प्राइस अंजाम दे रहे हैं सजाद और अरशद। पहला अब्दुल अली खान मरहूम क्रिकेट टूर्नामेंट जिसके ऑनर्स है यासिर सजाद रफीक जावेद जैवी दाऊद। काफी अच्छी तरीके से पूरे टूर्नामेंट को हैंडल कर रहे हैं यासिर और इसके साथ ही इमाद एक दफा फिर उठा के खेला है और काफी हद तक कोशिश की शेरी ने लेकिन नाकाम साबित हुए और कैन पानी में जा गिरी दो रन के लिए। पहला अब्दुल अली खान मरहूम क्रिकेट टूर्नामेंट जो कि यहाँ के इस खूबसूरत ग्राउंड पर खेला जा रहा है। अब्दुल्ला बल मैच द जुवड़ और द अफगान वाला देखा और मैच का एंजॉय कवा मा पे जाने दोनों सीनियर और तजुर्बाकार खिलाड़ी क्रीज पर मौजूद है बदरगा 11 की तरफ से। कामयाब ओवर इमाद की तरफ से जारी है। दो विकेट ले चुके हैं इसमें उठा के कह रहा है इस दफा कोई गलती नहीं की छह रन के लिए। इस दफा खालिद के बल्ले से ये छक्का उगलता हुआ। जोर रोजाना राजम वजदे मिचुनला अब्दुल्ला गेंद की पेस को चेंज करते हुए हालांकि कोई जरूरत नहीं थी इसकी। अब्बास ओवर की आखिरी गेंद उठा के कह रहा है एक दफा फिर चार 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 एक टप्पा काते हुए गेंद बाउंड्री लाइन क्रॉस कर गई चार रन के लिए। गेंद बाउंड्री के करीब जा गिरी थी एक टप्पा काने के बाद बाउंड्री लाइन क्रॉस कर गई और इसी के साथ ही चौथी ओवर का इख्तिताम। मजमू स्कोर 66 तीन विकेट के नुकसान पर। चार ओवर के 64 रन पाती दी बदरगे था। नौशादा अब्बास तत दवा सलाम हुई
24 गेंदों पर मजीद 64 रन की जरूरत है। भद्रगा 11 को ये मैच जीतने के लिए क्रीज पर मौजूद सीनियर हिदायत और इसके साथ खालिद मशवरा जारी है हर के 11 के खिलाड़ियों के दरमियान। पांचवी ओवर के लिए किसको बुलाया जाए? इस्माइल खान पर शुरू की मैच थोड़ा जल्दी करना चाहिए हर के 11 के फील्डर्स को, क्योंकि इसके बाद छोटा क्वार्टर फाइनल मैच खेला जाएगा और पहले ही मैच लेट स्टार्ट हो गया है। तो हर के 11 के खिलाड़ियों को चाहिए कि थोड़ा जल्दी करें। गुलाम सुब वालेकुम सलाम। सफेद को बुलाया गया है पांचवी ओवर के लिए। जेवी आवाज सामने है सीनियर हिदायत। 24 गेंदे 64 रन की जरूरत। काफी सारी तमाशाइयों की तादाद मौजूद है इस वक्त ग्राउंड में। सफेद सामने है हिदायत और इनसाइड एज लेते हुए पहली ही गेंद को कट बिहाइंड हो गए हिदायत। छोटी कामयाबी हर की 11 के लिए। पहलवाना सफेद विकेट वागस्तो खरकी हुआ तो बच्चा रूवर की 64 रन सिफर रन बनाने के बाद आउट हो गए हिदायत। बगैर कोई रन बनाए पवेलियन वापस हो गए है हिदायत। चारूवर सुपेर ने पहली ही गेंद पर कामयाबी दिलवाई है अपनी टीम को। मैच डेर स्लो रवान दी हर की 11 ने कामयाबी की तरफ एक और कदम बढ़ाते हुए 23 गेंदों पर 64 रन की जरूरत। जवाद छठे नंबर पर बैटिंग के लिए आए हैं जवाद। देवम पैदा तो इधर मिर्च लग तीस के कंधा सी सब की तरह अर्शदा पहले ग्लास को जवेद भी तो हुआ है मैच शुरू की बेना वक्त की बल मैच कौन पिंजम और शुरू दें माशमी बद विश तो बिल्कुल पहला अब्दुल अली खान मरहूम क्रिकेट टूर्नामेंट एक कामयाब टूर्नामेंट जिसके ऑनर्स है यासिर रफीक सजाद रहीम दाऊद राशिद फरमान जावेद जावी और ड्रॉप हो गया है इस दफा कैच कीपर सेवर। अच्छी गेंदबाजी सफेद की तरफ से सुपेद ननखा बॉलिंग रवान कड़े दे नूर कदा बाल कवर नहीं अच्छी कीपिंग की है अभी तक बिलो ने लेकिन इस दफा नाकाम साबित हो गए इस कैच को पकड़ने में। सफेद एक दफा फिर सामने है जवाब उठाना चाहते थे बीट हो गए और एक और अच्छी गेंद मैच आहिस्ता आहिस्ता हर की 11 के खड़ने में जाता हुआ सुपेर एक दफा फिर इस दफा उठा के कह रहा है फील्डर गेंद के नीचे और काफी तेजी के साथ भागते हुए लेकिन नाकाम साबित हुए शहरी। अच्छी कोशिश की
स्कोर में मजीद एक रन का इजाफा। इस मैच के बाद चौथा और आखिरी क्वार्टर फाइनल मैच पाक शाहीन सीसी और अफगान सीसी के दरमियान खेला जाएगा, जो कि दोनों बेहतरीन टीमें। क्लीन बॉल, तीसरी कामयाबी सफेद के इस ओवर में। खूबसूरत निपी तली बॉलिंग सफेद की तरफ से अपनी टीम हरकी लेवन के लिए। क्लीन बॉल हो गए खालिद, 15 रन बनाने के बाद पवेलियन वापस। द सफेद ननन कुटनी वाश उल शवे दे बाले सुकने नी कटे वाला वागस्ते कमेंट तू न कवे अब्बास वी नौशाद दे सलाम दे तगई। पांच ओवर के अख्तिताम पर मजमू स्कोर 69 पांच ओवर 69 3130 61 रन पर बतिन की 61 रन पाती थी बदरगे था कसानते में होती कन 61 मजीद रन की जरूरत है 18 गेंदों में 20 की औसत से। पांच विकेट गिर चुके हैं बदरगा 11 के। एक कामयाब ओवर सुपेद की तरफ से। तमाशायु तादाद 15,000 क्रिकेट टूर्नामेंट का तीसरा क्वार्टर फाइनल मैच। 3 की 61 18 गेंदे 61 रन की जरूरत, जबकि 2 विकेट चाहिए हर खेल उनको ये मैच जीतने के लिए। एक और अच्छी गेंद निसार की तरफ से, काफी यंगस्टर बॉलर निसार हर की 11 की तरफ से बॉलिंग का आगाज करते हैं। और मैच लड़ो डबल टास्क बस बिजी आओ गेम डेर स्लो रवान दे पदे पर से बल मैच थे अगर डेर खा मुकाबले भी होतिया रखेगी ना कसान रो रुकेगी। स्पॉन्सर आओ दा चले लग गया या वो चला अटैक के खेला है इस दफा। अब 6 रन के लिए 6 रन नेसा सामने है डॉक्टर। अच्छी गेंद अच्छी कमबैक नेसार की तरफ से। बल मैच पर इंशाल्लाह टूर्नामेंट मरहूम अब्दुल वली खान के नाम से, जिसके ऑनर्स यासिर रफी सजाद रहीम दाऊद। एक और अच्छी गेंद लेकिन अब्स्टम की बाहर ये गेंद अंपायर का इशारा वाइड बॉल। इस टूर्नामेंट के ऑनर्स दाऊद राशिद परमान और जावेद जेवी। बैटिंग द बदरगे दे खर्की वाले 130 टारगेट और कड़े। इस टूर्नामेंट के खूबसूरत के राज डायरेक्ट थ्रो रन आउट देर अखले जबरदस्त फसल पूरी थ्रो कड़े दा आयोडीन में लाना मगदल यो पैकेट पकार दे जबरदस्त थ्रो यो कड़ा आउट तमाशगीरों के काफी इजाफा शवे 11,000 ना बराबर कसान दी मुंसर दे ग्राउंड के 1,00,000 पूरे कसान ना दी शी सिटुना टोल खाली दी बरा करके डकते मुकम्मल ग्रिप मजबूत कर दखर की बार आरानों पर मैच पांदे यकीन जी गट स्कोर और तशवे हो बदरगे वाला नाकाम मशहूर पर टारगेट चेस का बोलो के खुले बालिंग दखर की दसेड़ा कम नहीं दगा उगट थे। मेहरबानी अस्तासु टोलो के लिए वालो टोलो का तुल को डेरा डेरा शुक्रिया डेरा मेहरबानी अदा को अस्तासु के मिने मैच खरकी वाला गटी अब्दुल्लाह अब्बास तो जलेर बिजी दो मैच
وائٹ بال اشارہ سے جا رہے ہیں طرف دیر مشکلات تھی بدرگی ٹیم کا بلال پکینن سے نہیں دیکھڑی رن اٹھ شوے دے یو چکے والے وہاں یو چکے والے وہاں بیا رن اٹھ شوے دے دیر پس لپورے بالے پوار خون پو خدا لے مار گئے دینا پس بلا یو غٹا مقابلہ دا افغان کرکٹ کلب پاک شاہین ترمنزا لوبی کی وس تا دیر خود لاک بال زبردست یقیناً قریبی ہوا نو دا آوٹو کہو پہ بلا سپانسر وزیاد کا خیر دے کافی نبی تلی بالنگ نثار کی طرف سے اور شاندار تھرو کراتے ہوئے رن آؤٹ کرایا ڈاکٹر کو دو اور باون مزید ایک رن ایک وکٹ کی ضرورت ہے کے لیے ان کو یہ میچ جیتنے کے لیے شکیل رسر ناس تھے شکیل ناس تھے مکو مکو سکرین خراب کو خرابی کیا خوشا کھٹکا السلام علیکم عبداللہ سنگ علی خی خلقی بوری گڑے وڑے بکنے ہیں دا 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 سچو دکو شکیل راغلے دی آخری اوور کے لیے بلایا گیا ہے سلیمان کو بارہ بال اٹھا کی کہہ رہا ہے لمبا چکا شپگیزا اتنی سپیڈ نہیں تھی چھیالیس رن بال میں اور آسانی کے ساتھ گیارہ بال چھیالیس رن پاتی تھی تماشا ویورز گیارہ بال چھیالیس گیارہ گیندے چھیالیس رن کی ضرورت ایک دفعہ پھر اٹھا کے کھیلا ہے گیند گیا ہے تھرڈ مین کی جانب ایک رن بنانے میں کامیاب اور دوسری رن کے لیے واپس مڑے ہیں سکور میں مزید دو رنز کا اضافہ پہلا عبدالولی خان مرحوم کرکٹ ٹورنامنٹ کا تیسرا کوارٹر فائنل میچ کل یہاں پر کھیلے گئے پہلے کوارٹر فائنل میچ میں وزیر آباد 11 نے چاند سٹار کرکٹ کلب کو ہرایا تھا 13 رن سے اسٹمپ کے بالکل باہر یہ گیند امپائر کا اشارہ وائڈ بال کل یہاں پر کھیلے گئے دوسرے کوارٹر فائنل میچ میں بجلی گھر 11 نے کالدرہ ینگسٹرز کو 6 وکٹوں سے شکست دی تھی آج یہاں پر کھیلا جانے والا یہ تیسرا کوارٹر فائنل میچ 10 گیندے 43 رنز کی ضرورت اٹھا کے کھیلا ہے دوسرے رنز کے لیے واپس مڑے ہیں اور آسانی کے ساتھ دو رنز مکمل کرتے ہوئے بناو بالو بانی 41 رنز پاتی دی بدرگی تا خرکی والا 130 رنز ٹارگیٹ ور کرے ایک وکٹ کی مزید ضرورت یہ میچ جیتنے کے لیے ہرکی 11 کو شارٹ پچ گیند اور اسی طرح شکست دے دی ہے ایک اور اچھی کیچ وکٹ کیپر بلو کی طرف سے اور اسی طرح کامیابی ملی ہے ہرکی 11 کو تیسری کوارٹر فائنل میچ میں ہر کسی میں فائنل 43 رن سے شکست دی ہے بدرگا 11 کو خرکی والا میں چوگا ٹو سیمی فائنل تو ہوا تھا چانہ تپوس کی نو دا سپید نمبر تپوس کو مجھے تا دا وکٹ قسمت کے واغس دیکھو تو بالر نہیں ولې نه کوم مړه خو بس غلک مل مړه غلې دي نه د پښتو به کې خپل له کړه قشان دا غبا کې خلکو له وایي دي نه نه وخت یو کونه دا به کې راکوي کنه اپینو سپېټ پکې کوم یا
سپیدا السلام علیکم سپیدا میچ مو مبارک شاہ ڈیر زبردست بالنگ دیو کوتے چ بالنگ لرا لے دل کانو ریگولر بالر نری او سپید راغ او تا درے قیمتی وکٹے پے کے واغستلے سپلیننگ مو جوڑ کڑے او کنا دمخ کے سپلیننگ نو جی یارا پریکٹس ہم نشتا تقریبا کال شو ہا نا بالنگ نا بیٹنگ بس دلتا درے سلور میچ شو لگم نا وجود ازاد شو ٹیم کمبینیشن مو ڈیر زبردست ٹیم جوڑ کڑے دے او شیری سر کپتان یو کپتان خبر دا یو کپتان منل دی پکې لکه یو جن आवाज او بل جن आवाज دا مزه نه کوي ډیر مهرباني مبارک شه ډیر مننه مهرباني جی وی اما سپید نن نه کومه بالې کو ابه ګولا چې دا وسه خړلې یار اړه دا کتنه وی کنه جی ما په سم مچې را پاري السلام علیکم راحت خان راحت خان څنګه حال یار نن خو د خرکی میچ او ډیر خ ټارګټ یو تک دی او میچ مو غټلو حمزه ډیر زبردست بالینګ کوي د خرکی ټول پلیران ډیر په اتفاق سره گیم کوي نو مخکې خو ان شاء الله دوی سیمه فائنل ته وتل څنګه ګورې د ټورنمنت ته عثمان خیل کې ماشا الله ډیر زبردست خ ټورنمنت جوړ شو ډیر خ امپایر جو ولر دی امپایر چې کوم پیسې لیکي ټول ټیک ټاک پیسې لیکي شکر الحمدلله دا شي لغه پکې نه راځي زه ایشو فیلډران هم خوشاله او بل ماشاءالله تر اوټ دوه غره نه زم چې کله چې په یو صبح کې یا په یو کلی کې پټه شي کې یا په تحصیل کې یا په یو دشي یو کونسل کې ګراوند آبادی نه سپتاګ نه ویراني دا هم ډیر ښه د غشور کړه دي نن چې بار بار تاسو ان شاء الله ډیر مننه ډیر مهرباني راحت خان سر خبرو دارا هېدو هغه موږ ته پوښونه وکړه کیم پولا حاضر ولا ختم شي کراولم ډیر زیات کریم ګولم دا وخت په سکرین باندې ناشته یار دا سړی میلمه دی اوږي ولا مې کورکا دیم سلونه وادي دي او مونږ وای دا بس میلمه دی دا کینم و سره ما ته دوه دوه منټه په اردو کې مونږ دوه منټه پښتو کې کو صحیح ده نوی باندې محمد یارا کوارټر فائنل خوري زبردست شو خرکی او بدرګي ترمنځ اوس د پاک شاهین او د افغان کرکټ کلب ترمنځ لري نو پس نظر ګورې دی دویم کوارټر فائنل ته ماشاءالله الله پیله میچ هم کوم شو ډیر خمه چې شو خو بس بدرګي ول وګړین کې لګنا راستي وکړل او دا میچ خو ماشاءالله د دوړو بالینګ او بیټینګ برابر دی 50-50 ډیر خمه تاسو سوای تاسو پاک شاهین سپورټ کوي فائنل پورې غوښه سپورټ کوم